جیدے تے بھی کالی کملی والے آقا دا حضور نبی کریم تاجدار مدینہ دا کرم ہوندا ہے او دی دو جہان دی دنیا سنور جاندی ہے ایتھے دی وی تے اوتھے دی وی تائیں عاشق نے کہے چھڈیا کہ تا او دے کرم دی بات نیازی پر میرا اپنا زور نہ کوئی جے میں کہاں کہ میں آ کیتا نہیں اسے لئی عاشق نے کہا کہ او لجپال مدینے والا او دے ورگا ہور نہ کوئی شان نبی وچ فرق جو پاوے او دے ورگا چور نہ کوئی من ماہی دے میں کیویں بھاواں میری چنگی ٹور نہ کوئی من ماہی دے میں کیویں بھاواں میری چنگی ٹور نہ کوئی اے تا او دے کرم دی اے بات نیازی میرا اپنا زور نہ کوئی سو رب دی نبیاں دا رب دی نبیاں دا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا رب دی 1,24,000 پیغمبر آیا کوالٹی بڑھاپا جی 1,24,000 پیغمبر آیا سارے نبیاں دا سردار آقا انعامدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بنایا خدا بندے عالم خدا نے کہا کہ محمد نہ ہوتے تو کچھ بھی نہ ہوتا حضور نبی کریم نے سب تو اول بنایا تے اخیر دے وچ کلیا گیا اسے لیے کہہ دیتا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا نبیاں دا سردار بڑا سونا اک اک شے چنا تیرے لئی بنائی اے اک اک شے چنا تیرے لئی بنائی اے اک اک شے چنا تیرے لئی سجائی اے اک اک شے چنا تیرے لئی سجائی اے شاید چننا
ترجمة
دنیا دے وچ ہر انسان دی دائی ہے ہر انسان دی ماں ہے لیکن حضرت حلیمہ ایسی دائی نے کہ جنہاں نے حضور نبی کریم تاجدار مدینہ دی پیدائش کرائی او ایسی دائی آپ نے عاشق نے کہہ دیتا کہ حلیمہ تیرے اتنے بڑے مقدر کہ تو نبی کریم دا چولا چلایا انہوں نے گود کھلایا ایسی دائی حلیمہ مکہ دا اصول تھا حضور مکہ شریف دے وچ جد بھی کسے دے گھر بچہ پیدا ہونا تا بچے دی پرورش کرن واسطے بچہ دائی نو دے دیتا جانا دائی دی گود دے وچ بچہ پا دینا جد حضور نبی کریم تاجدار مدینہ اس دنیا تے تشریف لے کے آئے بہت بڑے جننے مکے دے وچ بچے آئے سارے آپ کو اپنی دائیاں لے کے چلیاں گئی لیکن حضرت حلیمہ دی دائی انہاں دی دادی کچھ کمزور ضعیف او تھوڑا لیٹ آئے جد لیٹ آنے آئے تا آپ بوئے دے اکے بیٹھے حضور نبی کریم تاجدار مدینہ دے دادا حضرت عبد المطلب آپ حضرت حلیمہ رو دیکھ دینے کہ حلیمہ لیٹ آ رہی ہے اوز میرے کہنے لگے کہ حلیمہ آجا دو جہانی دولت اپنی چولی دے بچ پوا دے اوز میرے جد حضرت حلیمہ دی گود دے وچ حضور نبی کریم تاجدار مدینہ آئے تا جیڑی اونٹھڑی حلیمہ دی داچی بمار سی ضعیف سی انو بھی تندرستی آگئی جوانی آگئی پچیر لگئی اوز میرے عاشق نے کہہ دیتا ہے حلیمہ تیرے بڑے مقدران دی بات ہے تو مدنی دا چولا چلایا حلیمہ میں تیرے مقدر تو صدقے دا چھولا چلاؤں دی بھی ہو سین مدنی دا چھولا چلاؤں دی بھی ہو سین مدنی دا چھولا چلاؤں دی بھی ہو سین سجا کے تے اکھی سرما پا کے مذاق کا کجرہ نینن میں واللیل ظلف کالی کالی سورت یا عرب کے شہلہ کی ہے من موہنی پیاری پیاری نلا کے سجا کے تے سرما بھی پا کے ہوتی حالا کے حسابی رے ہوتا ہے سب جائے حالی مانو دلدار بڑا سونا میں حضرت حلیمہ دی گل کر رہے ہیں کہ ایسی پاک دائی حضور نبی کریم تاجدار مدینہ دی آپ جا جوان ہو گئے جوانی دا عالم ہو گیا اس ویلے جب
حضرت حلیمہ نو کدو دوروں آندے دیکھنا حضور نبی کریم تاجدار مدینہ نے آندے دیکھنا تا آپ دے اوپر کالی کملی کالے رنگ دی کملی مزمل آپ کوڑی ہوندی سی اس ویلے آپ کملی اتار کے لکھویندر جی آپ کملی اتار کے زمین پر بچھا دیتے کی دی خاطر کہ ماں حلیمہ ایتھے بیٹھے ایسی پاک دائی سب جائیے حلیمہ دی اے دنیا چنیا دے سب جائیے حلیمہ رب دی نبیاں دا سردار